اللہ توں بعد جے کسے بندے کولوں میں ڈرنا نا، تے لنگ لتھے بزتے بندے کولوں میں بڑا ڈرنا۔ اوہ اس واسطے کہ پتر، جیہدا اپنا کوئی لنگ نہیں نا ہوندا، جی، اوہنوں کسے دے لنگ نال کوئی غرض نہیں ہوندی۔ بالکل۔ اوہنوں کسے دے لنگ نال کوئی پرواہ نہیں ہوندی۔ جی۔ کیونکہ اوہدا اپنا کوئی لنگ نہیں ہوندا، اوہدی اپنی کوئی عزت نہیں ہوندی۔ اک واری ہویا اسے طرح کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھے سن۔ جی۔ تے نبی پاک دے کول بیٹھے سن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ تے اودھروں حضرت علی کرم اللہ وجہہ شیر خدا آ گئے۔ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نوں آکھن لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ درود پڑھیا کرو یار، جدوں نبی پاک دا ناں آوے، صلی اللہ علیہ وآلہ وسلم آکھیا کرو۔ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نوں آکھن لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، علی بڑی عظمت والے نیں۔ اوہ آؤندے سن نا پئے۔ جی۔ تے ابوبکر صدیق آکھن لگے، یا رسول اللہ، علی بڑی عظمت والے نیں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوں آکھن لگے بھئی ابوبکر، تسی وی بڑی عظمت والے ہو۔ تے دوجی واری فیر حضرت ابوبکر صدیق آکھن لگے، یا رسول اللہ، علی بڑی عظمت والے جے۔ تے نبی پاک نے فیر اوہی جواب دتا کہ ابوبکر، تسی وی بڑی عظمت والے ہو۔ بے شک۔ تیجی واری فیر نا، ہجے اوہ آؤندے سن نا پئے، تے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فیر آکھ دتا کہ یا رسول اللہ، مولا علی کرم اللہ وجہہ شیر خدا بڑی ہوئی عظمت والے نیں۔ تے نبی پاک نے فیر آکھیا کہ ابوبکر، تسی وی بڑی عظمت والے ہو۔ تے حضرت ابوبکر صدیق آکھن لگے، یا رسول اللہ، میں آہنا واں علی بڑی عظمت والے نیں، تسی اگوں آکھ چھڈ دیو کہ ابوبکر توں وی بڑی عظمت والا ایں۔ ہاں جی۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آکھن لگے، ابوبکر، کوئی عظمت والا ہی کسے عظمت والے دی عظمت نوں پچھان سکدا اے۔ واہ واہ، کیا بات۔ بالکل۔ بے شک۔ کوئی عظمت والا ہی کسے عظمت والے دی عظمت نوں پہچان سکدا اے۔ گل تے ہو گئی، سانوں وچوں سبق کی ملیا؟ سانوں سبق ایہہ ملیا ہے کہ جیہدا اپنا لنگ ہے وے، جیہدی اپنی کوئی عزت ہے وے، جیہدی اپنی کوئی قدر ہے وے، جیہڑا آپ عزت والا ہے، اوہی کسے عزت والے دی عزت کرے گا، ورنہ دوجا عزت نہیں کر سکدا۔ کوئی شک نہیں۔ تے توقع وی نہیں رکھنی چاہیدی۔ جی۔ جیہڑا بندہ آپ بزتا ہے، جیہڑا بندہ آپ لنگ لتھا ہے، اوہدے کولوں اپنا آپ آپ بچانا چاہیدا اے۔ بالکل۔ ویکھن والیاں ساریاں نوں وی میں ایہہ پیغام دیواں گا کہ یار، اگر تہاڈی کوئی عزت نہیں کردا، تہاڈا کوئی احترام نہیں کردا یا تہاڈی کوئی قدر نہیں کردا، تے ایہہ ویکھو کہ جیہڑا تہاڈی عزت نہیں کردا پیا، قدر نہیں کردا پیا، کیا اوہدی اپنی وی کوئی عزت ہے وے؟ جے اوہ آپ بزتا ہے، آپ لنگ لتھا ہے، آپ بے قدرا ہے نا، تے فیر اوہدے نال گلہ نہ کرو، اوہدے نال شکوہ نہ کرو، اوہدے نال تسی بحث مباحثہ نہ کرو کہ یار، تینوں ساڈی قدر ہی نہیں۔ ٹھیک۔ کیونکہ اوہنوں پتہ ہی نہیں قدر کی ہوندی اے۔ اوہنوں پتہ ہی نہیں۔ کسے آکھن والے نے آکھیا سی، قدر پھلاں دا بلبل جانے، صاف دماغاں والی، قدر پھلاں دا گرج کی جانے، مردے کھاون والی۔ کیا بات۔ او یار، گرج نوں کی پتہ کہ پھلاں دی قدر کی اے؟ پھلاں دی قدر پچھنی اے تے کسے بلبل نوں پچھو۔ او جیہڑی مردے کھان والی، گند کھان والی گرج، اوہنوں کی پتہ کہ پھل کی شیواں ہوندیاں۔ جے ایہہ گل چنگی لگے تے اگے شیئر لازمی کر چھڑیو۔ میرے یوٹیوب چینل دا ناں اویس گھمن سیالکوٹی، ٹک ٹاک، فیس بک دی I D ایہہ وی اویس گھمن سیالکوٹی دے ناں توں۔ میرے چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو، تاکہ ڈیلی جیہڑی نویں توں نویں ویڈیو آئے، تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔